جیہڑیاں مسلماناں دیاں شادیاں۔ شادیاں جیویں ہن دیاں نیں۔ نہیں، ہن تاں ہوندیاں پئیاں، ہن تاں ہوندیاں پئیاں، اوتھے دفتر بنے ہوئے، اوتھے ہی سدیا کڑی منڈا تے سائیں گواہ نکاح کر کے تے پراں۔ جس ویلے او اگلا وقت۔ اچھا، ایہہ لاگ جیہڑے ہوندے آ، لاگ، ایہہ لاگ کی ہوندے آ؟ اس ویلے لاگ ہی کہ انا بچایا، ہن والی کاری نہ۔ نہیں، لاگ جیہڑے ہن، فرق کمیاں دے ہوندے ہن، اک تاں لاگ۔ او میں ڈیہدا پیا۔ کمی کیہڑے، ماچھی ہوندے ہن؟ کمی کیہڑے کیہڑے ہوندے ہن؟ ماچھی، ہاں۔ نائی۔ نائی۔ ایہہ وڈے کمی تاں ہن، دو ہوندے۔ اچھا، ہور؟ ماچھی تے نائی بس۔ تے درکھان؟ او انچ درکھان ہی آن، مڑ منجیاں بنیندا۔ اچھا، شادی جس ویلے ہوندی آ تہاڈے وقت وچ، ماچھی دا کی کم ہوندا؟ ماچھی دا ہوندا اس پانی بھرنا۔ اچھا، پانی بھرنا۔ تے ٹکیاں پکاونیاں۔ کھوہاں تے ہوندا پانی۔ ہاں، ہاں۔ لکڑی وی ماچھی بنیندا؟ نہ۔ لکڑی کون بنیندا؟ لکڑی ڈلنی ہے درکھان۔ درکھان، اچھا۔ او آپو آپ ذمے ہوندے آ۔ ہاں۔ انہاں ٹکیاں، آٹا گنھنا تے روٹیاں لاونیاں تندور تے۔ کاں ہے؟ ماچھی، آٹا وی انہاں گنھنا تے روٹیاں وی لاونیاں۔ ہاں۔ اچھا۔ او آپ مرادی ہوندے آ۔ مرادی، اچھا۔ ہاں، ہنی مرادی۔ تے نائی کی کرنا؟ نائی دیگاں چاڑھنی۔ اچھا۔ اس ویلے دیگاں نہ ہوندیاں جیہڑیاں ہن۔ کہیں دیاں دیگاں ہوندیاں؟ او ہوندے جیہڑے آ مٹی دے چٹورے۔ اچھا، اچھا۔ انہاں دے وچ گوشت ہی چڑھدے ہن تے کڑاہیاں وی ہوندیاں۔ کڑاہیاں، حلوے؟ حلوے۔ اچھا، اچھا۔ ایہہ ہن بندے، ہن تاں حلوہ مڑ جان توں گیا۔ ہاں، ہن تاں دیسی گھیو تاں اونج ہی مک گیا۔ ہاں، تے او تے دیسی گھیو ہوندے ہن۔ ہاں۔ ایہہ وڈی جیہڑیاں باہروں جنجوں آندیاں ہن، او مڑ کس تے آندیاں ہن؟ کی شے؟ باہروں جنج جیہڑی آندی ہوندی آ۔ ہاں، او کچاویاں تے، تے گھوڑیاں تے۔ اچھا۔ تے مڑ تاں جنجاں ہک دن مڑ پچھے کیویں فرض کرو ڈھور والی برات آوے تے ہک دن تاں نہ ہٹدی ہوسی، مڑ رات رہندی ہن بس۔ ہاں، جی ہاں۔ براتاں رات رہنا اتھے؟ با ہک رات گھتنی تے دوئے دن جنج ہٹدی آ۔ اچھا۔ پچھاں۔ اچھا۔ سنیا جی؟ تے کمیاں نوں مڑ کی کی لاگ دیندے ہوندے آ؟ اوتھے تاں انہاں ساڈا، میرا بابا پرنیا ہے نا۔ ہاں۔ تینوں آ مینوں وکھائیں کا۔ ہاں، آ وکھا سارے۔ اکھیں ویکھن دی۔ اکھیں ویکھن دی وکھا۔ پون پرنیا بابا، دو بھرا ہن صاحبہ تے سلطان۔ اچھا۔ مڑ صاحبے تے دھیاں ہوئیاں تے اس بھرا سلطان نوں پرنایا۔ صحیح ہے۔ او آ کوہ نال چا کے چھوتار۔ اچھا۔ اتھے جا ڈھکا۔ اچھا۔ او بابا ساڈا۔ تے پیو ہی گبھرو آ۔ جی۔ 40 روپیہ لاگاں دا اتھے کمیاں لیا۔ اچھا، 40 روپیہ؟ 40 روپیہ۔ پیو آکھیا، اے نہ ارماں کما، اے تھپڑیاں چاون لگے۔ او چڑھو وگیا جٹ کر گیا۔ او پیو روپے، پیسے دیندا ہویا۔ ہاں۔ جے منجیاں چاون لگے تے درکھان جٹ کر گیا جی، او لاگ لینے تاں۔ ہاں۔ او سارے ایہہ کمیاں دیندے ماچھی، صحیح۔ نائی، صحیح۔ 40 روپیہ لگا۔ لاگاں دا؟ لاگاں دا۔ ایہہ لوٹیاں توں پہلے دی گل ہے کہ؟ پہلے دی ہو تے اگے دی ہو۔ اچھا، اچھا۔ پیو جے تے او ڈولی نہ کر دتی نا۔ اچھا۔ پیو آکھیا انہاں نوں کوئی، انہاں نوں اچھا، کرو۔ ڈولی وی ماچھی کڈھدے ہوندے ہن؟ جی ہاں۔ ڈولی ماچھیاں دی ہے۔ ہاں، ڈولی دا لاگ وی ماچھیاں لینا۔ او وی ماچھیاں۔ تے او گبھرو والیاں دیونا۔ ہاں، گبھرو والے۔ گبھرو والیاں ڈولی دا لاگ انہاں دیونا۔ بالکل، پیو آکھیا انہوں کرام نوں کوڈاں نوں۔ بھائی آ اسیاں وگے جاندے۔ ہاں۔ انہاں اگوں دوئے دیہاڑے جانی لیونی آ۔ پیو آکھیا 40 روپیہ میں لاگاں نہ بھری جاندا نے۔ جانی میں تاں ڈھکاں دیونی نے، 40 میں او نا 2 کلیاں توں سو ڈک کے میں لا لینا۔ ہلا۔ اے میں تہانوں ہن پیا نا۔ صحیح۔ او مڑ پیو لائے لیا 40 روپیہ، آئی سنے جانیاں آئی ڈک کے 40۔ اچھو والیاں کمیاں نے پیو آکھیا تہانوں کوئی نہ بلکسی۔ صحیح ہے۔ 13 روپیے پیو بھرے اچھو والیاں کمیاں دے، اے چھاڑ دی گل آئی۔ صحیح ہے۔ تے دوئے بچ گئے، او تیرے تاں آئے لاگ آن۔ اچھا۔ ہاں۔ اس ویلے تاں بھاجی بندے کی کدے ہوندے ہن ڈھیر بھاجی؟ بھاجی او تیرے کوئی جے روپیہ گھتیا تاں نہیں چکدے، روپیہ گھتیا ہوندا انج نے آ۔ ڈھول وگدے ہن۔ ناں نکل جاندے ہن، فلانا بندہ اک رجوکا گیا نیلیاں چوں۔ اچھا۔ اونوں سپ لڑیا۔ اچھا۔ اونوں اس منت بنھی، میں اللہ امان دے، میں دعا 50 روپیے دی مٹھیائی ونڈیساں شاہ جی منے دے دربار تے۔ اچھا۔ او مڑ اتھے گیا تے او ہک اگے ٹریا، اس توں اگے ہلکے دی پچھے گل ہے، تے او روپیہ لا جو دی ہو، فلانا رجوکا روپیہ لائی گیا شاہ جی منے دے میلے تے۔ اللہ۔ او میں ڈٹھے نا یا تے پیسے، او ہک ادھا پیسہ ہوندا گول مول۔ گول، صحیح۔ ہک ثبوت ہوندا، اوہ چنگا الا ہوندا۔ الا، صحیح۔ اوہ ادھے پیسے دی بچھائی توں لے آن اس وقت۔ اوہ تینوں کھمیندی وی نہ۔ تے ہوندی صاف گھیو دی آ۔ صحیح۔ اوہ 50 روپیہ پیو ادا، پیو ساڈے دی واہی آئی نیلیاں والے۔ اس ویلے بابا جیہڑے رشتے ہوندے آ۔ ہاں؟ جیہڑے اساک منگیندے آن۔ ہاں۔ اوہ مڑ کمی جا کے منگدے آن یا آپ ہی مطلب کر لیندے آن پیو، پیو؟ پچھے جیویں جیویں تبدیلی ہوندی آئی ہے نا۔ جی ہاں۔ مڑ ہن میں مڑ آپ سائیں جاندے رہے۔ ہاں۔ اگے جیہڑا پاؤندا آ نا۔ جی ہاں۔ ہن توں پتیر ای، بھرا ای، اوہ نال گل کرنی، اوہ مسیر ای۔ ہاں، ہاں۔ نائی جاونا۔ اچھا۔ ہاں۔ نائی جا کے رشتہ کراونا، اس گل کرنی۔ نائی جاونا، اس آکھنا، بھائی، مینوں گھلیا فلانے سجاول کوڈا۔ جی ہاں۔ ایہہ کہندا، بھائی، رشتہ دیونا ہی کہ لینا ہی۔ جی۔ اس گل کر آونی آ، مننا۔ ڈھیر وٹا سٹا ہوسی اس ویلے۔ ہاں، وٹا، اوہ کر آونی گل تے مڑ جاونا نے۔ ہاں۔ اس گاڈ، اس آکھیا بھئی گاڈ وی گھتی گئی۔ اس پچھلے آندا سی بھئی گاڈ گھتا ہے نا، فلانا نے سن، تسی اپنا کرو۔ نائی گاڈ گھتا کے آ گیا۔ بس اوہ آ گیا۔ مڑ پچھے تے مڑ آپ ماں پیو جاون لگ۔ مڑ جس ویلے پرنا کے دیونی ہے، دھی ہووے یا بہن۔ اس نوں بھرا یا پیو ہی ہوندے نے مثال۔ ہاں، ہاں۔ اس کوئی نہیں لین جاونا۔ اچھا۔ نہ، نہ، نائی جاونا۔ جدوں پہلی واری اوہ، کی آہدے نے، سدیندے، ستو واڑا سددے ہو یا ہن نویں زبان ہے، مکلاوا سدیندے نو۔ ہاں۔ بھئی نائی لے آونا ہے، پیو، بھرا یا ماں نہیں جاونا۔ نائی جاونا ہے گھوڑی لے کے۔ اچھا۔ اوہ اس ویلے زمانہ چنگا، ہن بندے دا کوئی وقت ہے؟ ہن تاں توں میرے کول آویں نا۔ جی ہاں۔ اتھے ہن بندے چمکے ویکھی بچھاں سانگے بنیندے تے ہفتہ ٹپدا تے ہک دوئے نوں وڈھی کھڑے۔ ہاں، اللہ معاف کرے۔ اوہ تے ایمان آن بندے۔ ایمان آن، صحیح گل۔ اوہ تے چاہے دے راتی پیو سن دسیندا، یعنی کڑیاں نا لویاں۔ جی ہاں۔ کواریاں تے گھبراٹیاں رل کے کھیڈنا، شادی ہووے تاں۔ صحیح ہے۔ کسے دا ایہہ دل لے جاون، کسے دی بھائی ایہہ گھبراٹیاں نال کھیڈدیاں کیوں بڑی؟ صحیح ہے۔ اوہ جیہڑا کرم شادی تے مڑ رونق میلہ ہی، ڈھول شول وگیندے آ۔ ہائے، ڈھول شول تے دئی۔ گانے شانے بنا لے۔ ہاں، تے گاون آکھے چھوری۔ گاون کوئی یاد ہے؟ ہاں؟ گاون کوئی یاد ہے؟ نہیں، مینوں کوئی ہک ادھا تھوڑا جیہا دو بول سنا چا۔ ہاں؟ کوئی گاون دے دو بول سنا چا، کوئی ہک ادھا یاد ہے؟ اے نہیں، اوہ میں نہیں، نہیں، کوئی ہک ادھا سنا چا۔ اوہ ہک ادھا تینوں میں سنائی نا۔ ہاں، ہک ادھا گاون سنا۔ تینوں میں اوہ گلاں سنائی سا نا۔ ہاں۔ گاون تاں انج سنائی نا، نا اسے۔ جدوں ساڈا رسول پاک اس دنیا تے آ۔ ہاں؟ نہیں، نہیں، گانا شادی والا سنا، نعت نہیں سناونی، شادی والا گانا سنا۔ آہو، سارا کرے نے، ایہہ تینوں چاہ سبھی کہی سی۔ نہیں، نہیں، جیہڑی میں گل سنوں، اوہ سنا، شادی والی۔ اوہ تینوں اوہ سنے۔ اوہ جیہڑے پیار نال تے اخلاص نال اوہ کلمہ پڑھیندا، زیادتی نہ کریندا۔ ہک زنانی ٹر وگی۔ کافر یعنی، اس آکھیا بھئی ایہہ تاں جیہڑا پیا دین سوڑا جاندا تے کلمہ پڑھا لیندا جیہڑا رسول بنیا ودا۔ اچھا۔ اس اچالا چکدا جیہڑی اپنی ڈھولی آئی ایڈی بنھ کے بیٹھی، توں لگے۔ اڑے آہنی، اچھا، توں کیوں؟ کی آہنی مائی؟ آ مثال ایتھے ٹکانا، اس مثال آکھیا میں نا بوچڑی سٹ دے اگے ڈھولی۔ مائی میں تے نہیں امین۔ رسول پاک اتھوں ٹپیا، اوہنوں سدیو۔ آ چھوہرا، مینوں گڈھوری فلانی شنے سٹ دے۔ اس چا لئی، رسول پاک۔ اچھا۔ اس اتھے رکھ، اس آکھیا رسول پاک تاں مڑ سب کجھ ویہدا پیا۔ آکھیا، مائی ادوں کیوں اچھلی؟ صحیح۔ آکھے، ادوں تاں اچھلی ہے اس توں، اوہ جیہڑے ہک رسول بنیا ودا۔ صحیح۔ جیہڑا اوہدے کول جاندا، کلمہ پڑھا لیندا۔ صحیح۔ اس توں چلے ہوئے جیہڑی ہے، نہ اوہدے متھے لگساں، نہ کلمہ پڑھساں۔ اچھا۔ تے تو میں اتھے بچیا بڑی نیک چاری۔ صحیح۔ تے توں کون ہے؟ اس آکھیا، مائی میں اوہ سگما ہوں جیہڑا کلمے پڑھائینا، رسول۔ صحیح۔ اس آکھیا، ہاں؟ آکھے، ہاں۔ اس آکھیا، مڑ مینوں وی پڑھا۔ اچھا۔ اس چا پڑھایا۔ مڑ گڈھوری چا لئی، اتھے جتھے رہندی ہے، اتھاں ہی پھیر آندی ہے۔ ایہہ رسول ساڈے دی ایہہ گلاں نیں۔ اچھا، مڑ ہٹ کے شادیاں لایا، گاون تو کوئی نہ سناؤ ہن شادی۔ گاون مینوں کوئی اتھے میں پڑھے کوئی نہیں، سوانیاں دا کم ہے۔ سوانیاں دا کم آ۔ تے مڑ تاں ڈھولے شولے وی کوئی نہ۔ اچھا، گل جیہڑی میں، ڈھولے وی آہندے آ؟ ہاں۔ ڈھولے وی کوئی آکھ لینا؟ ہاں۔ دو ڈھولے سنا چا۔ میں کجھ بھل جانا۔ کوئی نہیں، اللہ تینوں صحت بڑی دیسی۔ گلاں میرے کول جیہڑی میں تینوں ہے نا۔ توں سنا، ڈولے دو سنا۔ بہوں میرے کول آن، پر میری طبیعت خراب ہے۔ چلو، ایہہ مڑ سن لیساں، ہک ڈولا سنا چا۔ میں تینوں بھائی سنائی آں۔ پڑھ کے بسم اللہ، اس ہادی نوں کر یاد فقیرا۔ 16 پنج تن پاک نوں، مومن اس نوں آکھیے جیہڑا کن دھر کے سنے بانگ صلوٰۃ نوں۔ مڑ مومن اس نوں آکھیے جیہڑا ساج کے وضو بھج رلی یا صف جماعت نوں۔ مشرک نوں آکھیے جیہڑا سجدہ نہیں کریندا روز میثاق نوں۔ کافر انہاں نوں آکھیے جیہڑے روز مٹی دے بت پجیندے، سجدہ پئے کریندے عزیٰ لات نوں۔ حضرت یوسف تے کری وعظ نصیحتاں، نال کر کے اتفاق نوں۔ عزیز آکھے بردہ میں خریدنا تے لین نہ دیونا آدم جون دی ذات نوں۔ آکھے مل چا کر دلالا، بہہ کے لینا سوچ قیاس نوں۔ دلال آکھے 10,000 عورت روم دی ہووے جیہڑی نویں آوے پہن پوشاک نوں۔ 9 لکھ شتر بغدادی گھوڑ ہووے، جیہڑا کر جانی سفر لمے پندھاں دی واٹ نوں۔ لعل جواہری تے ہیرا موتی، قدر معلوم ہوندا آپ صراف نوں۔ عزیز آکھے، مڑ اس آکھیا، ایہہ مل دلال کیتا۔ صحیح۔ مڑ اس ویلے اوہ کیویں کریا؟ 10,000 عورت روم دی کدوں لایا پیا؟ صحیح۔ 9 لکھ آکھے سوکھا گھوڑا تے اجے نہیں، اس دلال آکھیا، اس بردے دا بھار بھارا۔ اس آکھیا، میں سونے نال تول کے لینا۔ ایہہ گل مڑ بن گئی۔ اس آکھیا، میں نال دنیا دے تول کے لے لیساں۔ ایہہ گل ہو گئی، چکر تے ہک بنے حضرت یوسف چڑھیا۔ عزیز دنیا آن ڈھوئی چکر تے بنھ کے کوٹھے دے تاک نوں۔ 9 لکھ مہر سونے دی چڑھ گئی۔ آخر خزانہ جاندا ہے مکدا۔ اللہ دی ذات اوہ دبئی نوں بھیجیا۔ اوہ آیا کول حضرت یوسف دے۔ آکھی اللہ پیا دیا نال دنیا دے تل جاسیں، شان پیغمبری دے توں گھٹ جاسیں۔ قیامت والے دن کہیں دے بھج وڑسیں جا ساتھ نوں۔ پیغمبراں دے نال تلن واجب نہیں، اسے اگ پانی تے خاک نوں۔ اس ویلے حضرت یوسف چٹا کاغذ منگوایا، ہتھیں بیٹھا پھڑ قلم دوات نوں۔ نانے ابراہیم دا کلمہ لکھ کے ہک پاسے چکر دے دریا تے دوئے پاسے آپ چڑھیا۔ فرق نہ آیا رتی ماسے تے ہک کسکاس نوں۔ لوک آکھے نبیاں دی لیو ویکھ کرامات نوں۔ سوداگر آکھے میں کی کھٹیا ہے، اج گھروں بیٹھم ٹور سوغات نوں۔ عزیز حضرت یوسف نوں لے کے ٹر وگیا۔ مائی زلیخا کیڈی راضی پئی ہوندی، جد ویکھے نکلدی ہوندی نور دی لاٹ نوں۔ مومن آکھ نبی دا کلمہ، پار توں ہی ٹپاونا سوہنیا مالکا، اولی کدھی تے کھڑی ہوئی میں نت غلام نوں۔ اچھا بابا، ایہہ دس۔ ہاں جی۔ جیہڑے اسی سپرا رنگ کے آ نا جی۔ جی ہاں۔ ایہہ ایتھوں کدوں اودے گئے نے چکاں چ؟ کوئی گل ہے یاد؟ ایتھے گیا تہاڈا تھیں ہوندا۔ ہاں، اوہ کتنا عرصہ ہو گیا سی بھلا؟ تیرے سنبھالے توں تاں پہلے وگ گئے سن کہ بعد؟ ہاں، میرے سنبھالے توں اگے وگ گئے۔ اچھا۔ ہاں۔ مطلب متولی تھاں ہی آ ایتھے رہیا؟ ہاں، تھاں ہی رہے نے سارے۔ آہ دوا ڈٹھے آئے، ہن نہیں، انجو لائے ہوئے ایتھے آ، میرا سیالی وی ہے، تے آ صوبہ خان دا تے۔ ہاں۔ ایہہ سنیا دین تھیں ہوندا۔ نرنکا۔ سبحان اللہ۔ ایہہ آہدے نال رکھدا اک ماچھی متولی۔ اچھا۔ مر جاندا آ جھنگ والے سیالاں کول ہی۔ حقہ اس چائی وچنا نا۔ اچھا۔ اوہ تے جیہڑا نا جھنگ والے سیال رکھدے آ نا، یا تے وی پہلوان گھوڑاٹی آ۔ جی ہاں۔ ہاں۔ تے گھوڑاں کرنیاں۔ انہاں آکھیا، مہر نوں متول نوں، اک ساڈے لونڈس نال اپنا لونڈس گھڑاونا ای۔ صحیح ہے۔ مار ڈٹھا ماچھی دا منہ دلوں۔ اتھے کھوہ دیاں مالاں کڈھدے سے، توں ڈٹھیاں کہ نہیں؟ ہاں، ویکھیاں۔ کانہہ دیاں، کھجی دیاں، مونج دیاں، تے مڑ تلے تائے تنڈے ای نہ کٹھے کریندے ہن۔ مڑ دکھان آیا تے اس مڑ او ایڈا کھبو ٹھل ہوندا، بانہہ جیڈا، مڑ اس دوہری کیتی۔ وچ ریڑھیاں پائیاں۔ او کھوہ آ جھنگ دے نال تے او مال ٹنگی کھڑی آ۔ ماچھی آکھیا مہار نوں۔ اس آکھیا، آ جیہڑی اے نا میں گھلنا، جیہڑی اے مال کھڑی، جیہڑا آنڈا لونڈو سیر دی تے کنال چا بنھو ایتھے۔ صحیح اے۔ آئی جو میرے نال، اے ڈل دے منہ تے ادھی مال پروں، ادھی ہوراں۔ اس نال میں زور لاونا۔ جے مینوں چھک کے پراں ٹپا لین ڈل توں پروں، تے میں نال مڑ گھلساں وی۔ صحیح۔ تے جے پراں ڈل توں اس توں میں نہ ٹپاں، صحیح۔ تے میں گھلنا کوئی نہ۔ صحیح۔ انی آ گئی، او پہلوان آہدے نے آ گئے، او وی ایتھے دیا ویلا کھاندا ودوندا بازاراں۔ صحیح۔ اس آکھیا، ماچھی آکھے، لا لا ہن زور، ادھی مال پہلی بنے۔ آہدے نے گلاں بندے جیہڑے انہاں کول سنی ہوئیاں، وڈیاں کول میں۔ او ائی کھبے ہتھے جے حقہ ماچھی رکھیا اے، تے کھڑا رہیا، کھڑو رہیا۔ تے آیا ہتھ ای ایتھوں مال نوں چکیا۔ تے اوہنوں آکھیا، لے لا لا پہلوان نوں آکھیا زور، او دوواں ہتھاں نال ای نہیں چھک چھک تے باہر آ، آہدے لتاں ماچھی دی نہ پٹی۔ صحیح۔ او بڑے زور اخیر اس آکھیا، میں تاں لا لیا، توں لا۔ اس ہکے ہتھ نال نہ ایں جھٹ مارے تے مڑ گیا روپا تے جھٹ تے اگوں ڈل دے منہ تے آ گیا، ڈل دے منہ تے کائی جھاڑی۔ اوہنوں تھبا پہلوان، اس آکھیا، بس، بس، بس۔ توں جتیا تے میں ہاریا۔ اس وچ ایڈی ماچھی، او آکھیا، چلو، اللہ خیر کرے بابا، زندگی رہی تے مڑ ملاقات کرساں تیرے نال اک، ہاں۔ اس آکھیا، چلو، اللہ خیر کرے، ٹھیک ہے۔ او دعا اج کے نا، او خدا دے بندیا نا، او میں آکھیا، سیالاں کی کھوائیندا اینوں کی؟ کہ میں تاں کہہ شے نہیں کھوائیندا۔ آ حقہ نال چیندا، شکار کھیڈدا۔ تتر شتر مار لیاوے، کبوتر آپ ہی کھاندا، مینوں ہی کھویندا، کہ ہرنی کول آندی۔ میں تاں کہہ شے نہیں کھویندا۔ آکھے، اک لونڈو سہی ہو گیا، سانوں چھوڑ دے۔ چنگا مڑ اللہ دے حوالے۔ مائی انوار دا بیڑا، تینوں کاہل کیوں لگی؟ نہیں یار، میں جاونا پچھاں ہن۔ پچھاں۔